السلام علیکم۔ لو جی سجنو، مترو تے بیلیو، تسی ویکھ رہے ہو پنجابی چینل۔ لو جی، کل مرشد عمران احمد خان نیازی نے سانوں دسیا کہ بھئی اوہ بندہ جیہڑا پورے پاکستان چ لور لور پھردا سی اور نالے کہندا پھردا سی کہ بھئی مینوں کیوں نکالا، مینوں کیوں نکالا، کیوں نکالا مجھے؟ ہاں، اوہ بندہ جیہڑا، اوہنے جدوں اک ہور بندہ لایا، ہاں، نکلن توں بعد اوہنے اک ہور بندہ لایا۔ اوہ بندہ جیہڑا نا پچھلے 2.5 سال توں کہی جا رہیا کہ بھئی مجھے کیوں ہٹایا، عمران خان نے مجھے کیوں ہٹایا۔ خان صاحب نے ایہنوں کڈھ دتا۔ ہاں، لازمی گل ہے، کوئی نہ کوئی نااہلی ہونی ہے، کوئی نہ کوئی، کی اوہ پوری بھرپور قسم دی نااہلی ہونی ہے، جتھے خان صاحب نے اوہنوں کہیا کہ بھائی نکل، فارغ ہو۔ ہن اوہ خان صاحب نے کل دسیا ہے کہ بھئی جیہڑے تہاڈے ماموں نہیں گئے، قوم دے ماموں، ماموں منیر، فیلڈ مارشل صاحب، ہاں، اوہ کہن لگے کہ فیلڈ مارشل نوں میں ہٹایا تے اوہدا ایہنوں اینا غصہ، انتقام لے رہیا 2.5 سالاں توں کہ بشریٰ بی بی نوں وی جیل چ پایا۔ کیوں؟ کیونکہ جدوں ایہنوں میں نکالا، ہاں، میرا مطلب ایہنوں میں ہٹایا، ایہہ فیر گیا بشریٰ بی بی کول۔ بشریٰ بی بی کول جا کے ایہنے کیتیاں منتاں کہ جی میرے نال ملاقات کرو، ہاں، مہربانی کرو، ایہہ مینوں واپس بحال کراؤ۔ تے بشریٰ بی بی نے ایہی کہیا ہونا بھئی تینوں جو کڈھیا تے ٹھیک ہی کڈھیا۔ ہاں، تمہیں جو ہٹایا وہ ٹھیک ہٹایا۔ کچھ بندے جیہڑے نیں نا، اوہ مینوں اوہ اردو چینل چ SMS چ کہندے نیں آ کے کمنٹاں چ، اوہ کہندے، یار تسی پنجابی بولیا کرو بس، تسی بڑی گلابی اردو بولدے ہو۔ یار ایڈی وی میری بھیڑی اردو نہیں گی یار، اللہ معاف کرے۔ جا کے تسی دیکھو یار، ہلکا پھلکا ایکسنٹ تے فیر ہو جاندا پنجابی۔ ہاں، میں پنجابی وی لاگ کردا کردا زیادہ خراب ہو گیا۔ پہلے میں چنگا بھلا اردو بولدا ہوندا سی۔ ہاں، تے اوہ اردو دے وچ فیر انج ہی کہیا جاندا نا جی کہ بھئی مجھے کیوں کڈھیا، مینوں کیوں کڈھیا؟ اوہ خان صاحب کہندے فیر ایہہ جیہڑا نا، اوہ تے گیا۔ فیر ایہنوں ہن اینا غصہ وا، اینا غصہ وا کہ ایہنے جیہڑا نا کوئی جرم نہیں، کوئی ثبوت نہیں۔ آہدا ہن اوہ کہندا سی کہ بھئی میرے کول فائلاں وا، ہاں، آہ نون لیگ دے تھرو سارے نوٹے لفافے جنے نیں، اج ہی ایس کر کے ہٹایا گیا کہ اوہ کرپشن دی فائل سی بشریٰ بی بی the. اوہ کرپشن دی فائل عمران خان نوں دکھائی تے عمران خان نے غصے چ آ کے اوہنوں ہی کڈھ دتا۔ ہاں، اوہ ہن سارے پچھ رہے آ کہ بھئی ایہہ 2.5 سال ہو گئے، عدت کیس جیہا ایڈا جیہڑا نا واہیات قسم the case جیہڑا نا اوہ لا دتا توں بشریٰ بی بی تے، عمران خان تے۔ اوہ بھئی اوہ جیہڑی فائل سی گی اوہ کڈھ کے لیاندا نا، فیر اوہ دکھاندا کسے جج نوں، ہاں، کہ لو جی دیو سزا۔ ساری دنیا نوں دکھاندا، سانوں وی پتہ لگدا کہ واقعی وی کوئی کرپشن کیتی ہونی ہے۔ اوہ فائل کدھر گئی فیر؟ ایہدا مطلب ہے ساریاں کہانیاں، اوہ گوگی پنکی لٹ کے کھا گئی، ایہہ سارا جیہڑا نا بیانیہ، اوہ ایہناں نے ہی دتا نون لیگ نوں۔ ہاں جی، اور پچھے کچھ وی نہیں سی اوہدے، بالکل جیہڑا نا ایہہ کھوکھلے نعرے اور سارا کچھ جیہڑا پروپیگنڈا کر کے اک اوہ جیہڑا ایہناں نے اودوں نون لیگ ایہناں نے جوائن کر لئی۔ ہاں، بقلم خود ایہناں نے جا کے شمولیت اختیار کیتی، لندن دے وچ جا کے باؤ جی دے قدم بوسی کیتی تے باؤ جی نے ایہناں نوں کہیا کہ باؤ جی، ہاں، تسی ساڈے اگلے وزیر اعظم۔ اودوں تہانوں یاد ہونا، گلاں باتاں بڑے لوٹے لفافے جیہڑے نیں کن ٹٹیا کردے سی کہ جی اگلا وزیر اعظم نواز شریف ہے، اور جیہڑے فیلڈ مارشل صاحب نیں، ماموں منیر، اوہ کہندے نیں کہ جی نواز شریف ورگا برین کوئی ہے نہیں دنیا دے وچ۔ ہاں، کیونکہ ایہدا برین ایسا کہ جیہدے وچ بھوسا بھریا ہویا۔ ہاں، اور ایہدے پورے خاندان دا برین اوہدے وچ بھوسا بھریا ہویا۔ اوہ فیر بعد چ پتہ لگ گیا کہ اوہناں دے بھوسا تے بھریا ہی ہویا۔ ہاں، ایہناں دے وی بھوسا بھریا، جنہاں نے ایہنوں بنایا سی۔ خیر، اینی وے، ایہناں نے کیتا اوہناں وی ڈیسیو۔ نواز شریف وی ہتھ ملدا رہ گیا کہ ایہہ کی ہے میرے نال، ایہہ کی ہتھ ہو گئی۔ ہاں، ساری سیاست دفن کر لئی۔ کیوں؟ کیونکہ پچھے نواز شریف دی دھی نے، ہاں، جیہڑی آ مائی تندور والی، مائی جنرل والی، تکیاں والی، مائی کتری کباباں والی، مائی ددھ پیان والی، مائی جوس پیان والی، مائی لاہور دا پانی کڈھن والی، مائی ہر جگہ دا، میرا مطلب ہے کہ حساب کتاب لان والی، اوہدے نال جا کے معاہدے معاہدے کر کے تے جناب ایہہ لگے ہن جتھے لگے۔ ہاں، اوتھے لگ کے تے ایہناں نے ہن اوہ اپنا ذاتی انتقام جیہڑا نا اوہ لے رہے نیں۔ ہن خان صاحب نے الف ننگا کر کے ایہناں سامنے رکھ تا کہ آہ وا کل اوقات ایہناں دی کہ اپنے انتقام دی اگ چ ایہناں نے پورا ملک جلا کے رکھ دتا۔ اور آپ وی غلط سی بھئی، ایہہ وزیر اعظم دا استحقاق ہے، اوہ جیہنوں چاہوے ہٹاوے، جیہنوں چاہوے لا دیوے۔ ہے۔ لیکن ایہہ ایسا بدلہ کہ نہیں، ایہنوں چھڈنا نہیں۔ اور دوجی چیز کہ ہن لبھ جی گئی اے گدڑ سنگھی، سیٹ لبھ گئی اے، ہن ایہدے تے قائم کیویں رہنا؟ ایس کر کے سارے ملک نوں اگ لا دتی گئی، سارے ملک نوں جیہڑا نا اوہ جکڑ لیا گیا، ہر قسم دیاں عدالتاں، انصاف، قانون تباہ و برباد کر دتا گیا اور اپنی حکمرانی لے کے چل رہے نیں۔ لیکن مرشد عمران احمد خان نیازی کھڑا، اوہنے کھڑے ہو کے کہہ تا کہ بھئی لکھ دی لعنت اوہ لوکاں تے۔ ہاں، ایہہ مرشد نے نہیں کہیا، لیکن ایہدا مفہوم میں دس رہیا میں تہانوں ہن کہ لکھ دی لعنت اوہ حرامزادیاں تے، اوہ بے غیرتاں تے، جیہڑے سانوں کہندے رہے نیں پوری قوم نوں کہ جی ٹھنڈیاں ہواواں آ رہیاں۔ ہائے ہائے، ٹھنڈیاں ہواواں ایدھروں وی آ رہیاں، ٹھنڈیاں ہواواں دے اڈیالہ دے دروازے کھل گئے۔ ہائے ہائے، مرشد عمران احمد خان نیازی عیدوں پہلے باہر آ رہیا۔ ہاں جی، سب ٹھیک ہو گیا، یہ وہ فلانا، ٹھنڈیاں ہواواں۔ بندہ یقین کرو، ایہناں دی تنبی لاہ لوے، چونک چ کھڑا کر کے نا تے چھتر مارے 100 تے گنے اک۔ ہاں، ایہہ نا حرامزادہ، ایہہ یاد رکھنا، بھلنا نہیں، کنے کنے بے غیرتی کیتی، کون کون سیگا جیہڑا کہہ رہیا سی۔ اک تے ٹاؤٹ نیں نا، اوہ تے نامی گرامی ٹاؤٹ، سانوں پتہ ہی اے کیہڑا کتھے۔ ایہدے چ اپنے لوک پی ٹی I دے جیہڑے ہمدرد بنے پھردے، اوہ تہانوں دس رہے سی کہ جی مبارک ہوئے، ٹھنڈی ہوا آ رہی، چپ کر کے بہہ جاؤ، کوئی ٹھنڈی ہوا نہیں، مرشد نے اڑا کے رکھ دتا سارا کجھ۔ ایسی تیسی۔ ہن ایہناں دا بیانیہ کی ہونا، ایس توں وی ہوشیار رہنا۔ ہن ایہناں دا بیانیہ آنا کہ اوہ دیکھو جی، اسی جیہڑی خبر دتی سیگی، ہاں، کہ جی اہم ملاقاتاں ہو گئیاں، اڈیالہ دے دروازے کھل گئے۔ اوہ کہندے کہ اڈیالہ دا دروازہ کھولیا اوہناں نے، ہاں، جا کے ماموں منیر آپ گئے نیں، جا کے اوہناں نے تالا دروازہ کھڑا، اور کہندے کہ لؤ جی مرشد، جاؤ گھر، مزے مارو۔ ہاں، ٹھنڈ ماحول، ٹھنڈیاں ہواواں جیہڑیاں نا، آ لو، آؤ۔ اوہ مرشد ہن دیکھو، کہندے آ باہر آیا، اوہ باہر آ کے تے اوہناں نے ماموں دی ماں بھین اک کر کے رکھ لئی۔ کل اوہناں نے جو کیتا اے، ہاں، اوہ دیکھو نا جی، ہن ایہہ تے زیادتی اے۔ اوہناں نے دروازہ کھولیا، اوہ کہندے، جاؤ جی، بالکل گھر جاؤ۔ تے اوہناں نے اوتھے جیہڑا نا اوہ تنبی تنبی لاہ تی خان صاحب نے۔ فیر دوبارہ اوہناں نے واپس اندر پایا تے تالے لائے۔ دیکھو، ساڈی خبر ٹھیک سی، ہاں، ساڈی خبر بالکل ٹھیک سی، ٹھنڈیاں ہواواں چل رہیاں سی۔ ایہہ تے ہن عمران خان صاحب جی نوں چاہیدا سی کہ بھئی چلو خاموش ہو جاندے تھوڑا جیہا۔ ہن ایہہ تہانوں سودا ویچن گے بے غیرت دے بچے جیہڑے نا، عجیب و غریب قسم دے لوک۔ ہاں، اور مینوں بڑی حیرانگی، جیہدے تے سب توں زیادہ حیرانگی ہوئی نا، اوہ مینوں ہوئی کہ چلو باقی تے سارا پتہ ہی سی کہ یار ایہناں دا کوئی نہ کوئی حساب کتاب ہے، کتے نہ کتے ٹھنڈیاں ہوا چلا رہیا۔ لیکن اک جیہڑا ایسا بندہ جیہڑا مینوں بالکل، تسی کہہ لو کہ ذہن چوں، گمان دے وچ وی نہیں سی کہ بھئی اوہ وی جیہڑا نا ایہہ اپنا ٹھنڈیاں ہواواں چلا دے گا، اوہ وی اپنا دروازے کھول دے گا، حساب کتاب لا دے گا۔ صحبی کاظمی۔ ہاں، میں حیران، میں کہیا یار صحبی کاظمی ٹھنڈیاں ہواواں چلا رہیا۔ ایہہ کی ہویا بھئی؟ ایہنے بڑیاں ٹھنڈیاں ہواواں چلائیاں، ایہنے اینیاں کو اہم ملاقاتاں کرواتیاں اڈیالہ چ، ہاں، کہ جیہڑا اڈیالہ والیاں نوں وی نہیں پتہ کہ اینیاں اہم ملاقاتاں ایتھے ہوئیاں۔ میں اک بندے نوں پچھیا ایتھے اڈیالہ دے کول، میں کہیا یار اوہ اہم ملاقاتاں ہو رہیاں۔ کہندا اوہ کیہڑیاں اہم ملاقاتاں ہو رہیاں ایتھے، سانوں تاں پتہ۔ میں کہیا صحبی کاظمی کہہ رہیا کہ اہم ملاقات ہو گئی، اڈیالہ دے دروازے کھل گئے۔ ہاں، بڑی خبر آ سکتی ہے۔ ایہہ جی تھمب نیل ایہہ سارا۔ اوہ کہندے، اوئے جا کم کر جا کے، وڈی خبر آ سکدی اے۔ ہاں، ایہہ عجیب سی ویسے صحبی کاظمی۔ بھئی ایہہ بڑا افسوس ہویا صحبی کاظمی نوں دیکھ کے کہ بھئی ایہو جیہے تھمب نیل لا کے اپنا ویوز تے چار تسی لے لئے ہونے نیں، لیکن قوم نوں تسی ایہہ وی دستا کہ تسی آپ وی اوہناں دے گروپ چ ہی او جیہڑی ٹھنڈیاں ہواواں چلا رہے نیں اور جیہڑے تہانوں دس رہے نیں کہ لو جی ایہہ اپنا اہم ملاقاتاں ہو گئیاں، ہاں جی، بڑی اہم پتہ نہیں کی پیش رفت ہو گئی تے خان صاحب راتوں رات باہر آ جان گے۔ ایہو جیہیاں چیزاں، ایہہ بہت عجیب، بہت عجیب و غریب نا۔ ویسے وی مینوں صحبی کاظمی دا، سچی گل نہیں سمجھ آندی ایہدا۔ وی لاگ دیکھو وی نا تے اوہ پتہ نہیں لگدا تجزیہ کر رہیا، خبر دے رہیا، کہ کی کر رہیا، نہیں سمجھ آندی۔ ہاں، تے بس ایہی سمجھ آندی اے کہ ملاقاتاں ہو گئیاں، اہم ملاقاتاں ہو گئیاں، دروازے کھلن لگے نیں، ٹھنڈیاں ہواواں آ گئیاں، ساریاں ٹھنڈیاں ہواواں وڑ گئیاں۔ ہاں، پتہ نہیں کتھے وڑ گئیاں۔ خیر، انٹرویو بہت اچھا کردا صحبی کاظمی جیہڑا نا، انٹرویو بہت اچھا، سوال وی بڑے اچھے کردا انٹرویو دے وچ، لیکن ایہہ اپنا جیہڑا تجزیہ کردا نا، اوہ کھوتا کھوہ چ پا دیندا ٹھنڈیاں ہواواں چلا کے۔ ایہہ بڑا اک کم خراب اے۔ اچھا جی، تے دوجی گل جناب اے، تہانوں پتہ اج الیکشن وغیرہ ہو رہے نیں تے اوہ الیکشن دے رزلٹ کی اے، سارے پی ٹی I والے اوہ آر او دے آفس دے وچ کھڑے نیں تے اگلیاں نے فارم 45 جیہڑے نیں، اوہ دتے ہی نہیں ایتکی۔ پہلے تے دے دتی سی نا اوہناں نے کہ جاؤ گھر اپنے۔ ہن اوہناں فارم 45 نال ای لے گئے اوہ، RO، ایہہ اوہ سارے۔ اوہ نال لے گئے جناب۔ اوہ وچارے اوتھے کھڑے لوکی، دیکھو ذرا، اوہ منگ رہے آ کہ بھائی ساڈا فارم 45 تے دے کے جا۔ اوئے اگے آوو گڈی دے، آ گڈی دے اگے آوو سارے۔ گڈی دے اگے آوو۔ آ فارم 45 لے کے نس رہن، عوام اگے اگے، اور ایہہ گڈی پریزائیڈنگ آفیسر دی اور نال پولیس، ایہہ لے کے نسنے دی کوشش کر رہن۔ فارم 45 نہیں دے رہے اور رزلٹ نہیں دے رہے۔ اندازہ کرو، ایہہ ہو رہیا، اگلے فارم 45 وی نال ای لے گئے۔ اوہی سانوں پتہ سی بھئی آہ دھاندلیاں ہونیاں۔ بھئی سلام اے پی ٹی I والیاں نوں، اوہ نکلے باہر، اوہناں نے ووٹ وی پائے، کارکن نے جدوجہد کیتی اوہناں نے۔ ہن کجھ لوک کہندے کہ یار ایہہ ایداں دے کم کردے کیوں آ؟ بھئی سدھا سدھا ڈکلیئر کر دین کہ بھئی یار نون لیگ دا جیہڑا نا ایہہ نواں ایم این اے منتخب ہو گیا بلا مقابلہ۔ ہاں، ایویں کی ضرورت اے سارا کجھ کران دی؟ دیکھو، ایہہ سارا کجھ کران دی ضرورت ایویں کہ اوہ چیک کردے آ عوام نوں۔ ایہہ ریسنٹلی ایہناں نوں لگ رہیا سی ہن، ہے نا، ایہناں نوں اک وہم سی کہ بھئی ایہہ جنگ دے بعد ساڈی مقبولیت ودھ گئی آ۔ ہاں، لوکی جیہڑے نا اوہ ہن اپنا جرنیلاں دے نال کھڑے ہو گئے آ، اوہ اپنا جرنیلاں دی لے پالک پالی ہوئی نون لیگ دے نال کھڑے ہو گئے آ، ساڈے نال کھڑے ہو گئے آ۔ اوہ فیر ایہہ چیک کردے نیں، ایداں دے الیکشن کروا کے اوہ فیر چیک کردے نیں کہ یار کی حساب کتاب اے، عوام واقعی سانوں آپے نکل کے ووٹ پا رہی اے، ساڈے نال کھڑی ہو رہی اے، نون لیگ نال کھڑی ہو رہی اے، ہیں کہ نہیں؟ اوہ جدوں دیکھدے آ گراؤنڈ تے کہ پہلے نالوں وی برا حال، اگلیاں نے مار مار دھو کے رکھ چھڈیا نون لیگ نوں۔ جنے پہلے ووٹ پئے تھوڑے بہتے، اونے وی نہیں پے رہے، بالکل خالی بکسے ایہناں دے۔ اوہ ایہناں نوں جیہڑا نا ہن اوقات یاد آ گئی اپنی کہ عوام جیہڑی اے نا اوہ پاکستان دے نال کھڑی آ، تہاڈے نال نہیں۔ تہاڈے ظلم و جبر تے اوہ اج وی خلاف آ۔ ووٹ صرف پاکستان دے وچ مرشد عمران احمد خان نیازی دا، ہور کسے دا نہیں۔ فیر ایہہ جناب دوڑدے نیں جا کے، ڈبے چک، بندے کٹ اور ووٹ ٹھپے لا، جعلی ٹھپے لا کے لے جاؤ۔ اوہ جعلی ٹھپیاں تے وی ایہناں نوں یقین نہیں آ رہیا کہ اسیں جت جاں گے۔ آہ حالت ہو گئی اے۔ بندہ جعلی پا کے نا ووٹ، اوہ کہندا، "لو جی، کر لو گنتی ہن۔ ہاں، گنتی کر لو، سامنے، ساریاں دے سامنے کر لو، دیکھو کیہدے زیادہ نکلدے۔" آہ جعلی ووٹ پا کے وی ایہناں نوں ایہی لگدا اے کہ بھئی اوہناں دے ووٹ زیادہ نکل آنے خان دے۔ ایتھے تک نوبت آ گئی اے کہ اوہ ڈبے چک کے، فارم 45 دتا ای نہیں اوہناں نے، گنتی نہیں، اوہ چکے ڈبے لے گئے اوہ۔ ہاں، لیکن پی ٹی I والے ڈٹے نیں جناب اوتھے عالیہ حمزہ دی قیادت دے وچ آر او آفس دے باہر جیہڑا نا اوہ کھڑے احتجاج کر رہے نیں کہ ساڈا رزلٹ دیو۔ اندر اوہ بیٹھے فارم 45 توں 47 کر رہے نیں، اوہ 47 لیا کے دے دین گے۔ لو جی، مائی جت گئی اے۔ ہاں، اور مائی ایسی بے غیرت، یقین کرو، ایہناں دی عقلاں دا اندازہ کرو یار تسیں۔ اوہ مائی ہن اپنے ٹویٹر تے کی شیئر کر رہی اے؟ اوہ پی ٹی I والے احتجاج کر رہے اوتھے کھڑے، ہے نا، رش پیا، پی ٹی I والے جھنڈے پھڑے ہوئے۔ اوہ مائی نے اوہدے تے نا نون لیگ دا گانا چڑھا کے اوہنے کہہ دتا کہ movement, Sialkot movement, at the moment. یار اخیر خان صاحب صحیح کہندے نیں، اک تے پڑھے لکھے نہیں، اتوں ایہہ کھوتی دے بچے کوشش وی نہیں کردے۔ او بھئی، ایہہ جھنڈے پی ٹی I دا، سارا کراؤڈ پی ٹی I دا، اوہ تے نون لیگ دا گانا چڑھا کے مائی نے پوسٹ کر دتا۔ عجیب لوک نیں۔ آہ کتھوں ساڈے پلے پے گئے ایداں دے لوک؟ او تسیں ایہناں دی عقل توں اندازہ لاؤ، ایہناں نوں لان والیاں دی۔ جے ایہناں دا اینا برا حال ہویا پیا تے ایہناں نوں جیہڑے لان والے اوہ تے ویسے ای بکھلائے ہونے کہ پورے ملک چ خان دا توتی بول رہیا۔ ہاں، اور بابا جی کہندے، "کوئی نہیں یار، مائی نوں معاف کر دیا کرو۔" میں کہیا، "بابا جی کیوں؟" بابا جی کہندے، "یار اوہ جھلی جیہی اے۔" میں کہیا، "بابا جی اینی وی نہیں جھلی، جیہڑے کم اوہنوں پتہ نیں اوہ پورے کردی اے۔" بابا جی کہندے، "کیہڑے؟" میں کہیا، "بابا جی پروجیکٹ اگلا، ہاں، گیم اوہنے پوری رکھی ہوئی ہور۔" بابا جی کہندے، "چلو کوئی نہیں یار، ہاں، چھڈیا کرو، دفع کرو۔" میں کہیا، "بابا جی تسیں کیوں حمایت کر رہے؟" بابا جی کہندے، "حمایت نہیں میں کر رہیا، ہاں، میں کہہ رہیا کہ چلو میری کوئی گل پسند آ جاوے، شاید مائی آ کے مینوں ای جپھی پا جاوے۔" میں، "بابا جی، مائی تہانوں جپھی نہیں پان لگی۔" بابا جی کہندے، "چلو فیر ڈڈو دی پوا دیوے۔" جپھی پوائے بس۔